میرے پیغمبر فرماتے نے اوے گل سنو نا، اے حسن تے حسین او میرے شہزادے نے، الحسن والحسین الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، میرا حسن بھی جنت دے شہزادیاں دا سردار، میرا حسین بھی جنت دے نوجواناں دا سردار ہے۔ ہن جناب وقت گزریا 61 ہجری تک میں واقعہ پہنچانا چاہنا، جناب حسین رضی اللہ تعالیٰ جناب یزید دے ولوں پیغام آیا بیعت کرن دا، حضرت حسین نے بیعت یزید دی کوئی نہیں کیتی۔ پوری دنیا دے مولوی جمع کرو، پوری دنیا دے مفکر جمع کرو، پوری دنیا دے قائد جمع کرو، پوری دنیا دے مناظر جمع کرو، انہاں نو پوچھو جناب حسین نے یزید دی بیعت کیوں نہیں سی کیتی؟ کوئی پتہ نہیں، کسے امام نو خاص پتہ نہیں، کسے فقیہ نو پتہ نہیں جناب حسین نے یزید دی بیعت کیوں کیتی۔ اے آپس دا معاملہ سی یزید دا تے جناب حسین دا۔ ہن کی ہویا؟ جناب سیدنا حسین مکہ المکرمہ دے اندر پہنچے نے، ادھر جناب ادھر کوفیاں نو پتہ لگا یزید دی بیعت تو جناب حسین نے انکار کر دیتا ہے۔ انہاں جناب پچھوں خط لکھنے شروع کر دیتے نے، حسین آ جا تو یزید دی بیعت تے انکاریاں تے اسی وی تیری جناب ہاتھ تے بیعت کرن نو تیار ہاں، جلدی آ جا کوفے دے اندر، جلدی آ نہ کوفے دے اندر، اسی بھی یزید دے انکاریاں تے تیرے بڑے بڑے خمیتیاں۔ ہاں ہاں ایک خط نہیں پہنچیا، دو خط نہیں پہنچے، جناب حسین نو بعض روایات دے اندر 12,000 کوفیاں نے خط لکھے نے، آنا حسین اسی تیری بیعت کرن واسطے کوفے اندر تیار ہاں۔ جناب حسین رضی اللہ تعالیٰ نو مشورہ کیتا، ہن مینوں کی کرنا چاہیے؟ با صحابہ نے کہا حسین جی نہ جایا جے کوفے اندر، اے اوہی بدبخت نے جنہ تواڈے والد علی المرتضیٰ نو شہید کیتا ہے۔ اے کوفی کسے دے سکے کوئی نہیں دے، کوفی لا یوفی۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نو اور لوگوں سادہ طبیعت مسلمان ہوئے نا، جدو اینے خاطائے تے جناب حسین دے دین دے اندر محبت آئی کوفیاں دی، پیار آیا کوفیاں دا۔ پہلے نمبر تے اور جناب حسین نے حالات دا جائزہ لین واسطے اپنے جناب مسلم بن عقیل ایک بائی نو پہنچیا، سیدنا مسلم بن عقیل نو جناب بھیجیا کوفے اندر، جا کے پتہ کرنا بھی رہا کیا واقعی انج دا معاملہ ہے۔ جناب مسلم بن عقیل پہنچے نے کوفے اندر، 18,000 کوفیاں نے جناب مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کیتی، 18,000۔ ادھروں فوجاں آ گئیاں ابن زیاد دیاں شمر سمیت، انہوں نے ڈرایا تمکایا خبردار جن نے مسلم بن عقیل دے ہاتھ تے حسین دی بیعت کیتی وہ قتل کر دیتا جائے گا۔ جناب مسلم بن عقیل نے نماز پڑھائی ہے، پیچھے 18,000 دا لشکر ہے، 18,000 دے وچوں 4,000 رہ گئے، 2,000 رہ گئے، 3 رہ گئے، سلام پھیرے ایک کوفی بھی نہیں سی۔ اور سونےو وفاواں ہون تیاں سچیاں ہون، بے وفا بندے دی زندگی کی زندگی ہے۔ ادھر جناب سیدنا مسلم بن عقیل نو گرفتار کر لیتا گیا تاکہ جناب مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا۔ ادھر جناب حسین بھی مکیوں نکل پہ، جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب پہنچے نے ایک جگہ تے مکہ تے کوفہ دے درمیان پتہ لگا میرے بھائی مسلم بن عقیل نو انہاں ظالماں نے شہید کر دیتا ہے۔ مقام میں سال بعد پتہ لگا نا تے ہن مسلم بن عقیل دے بیٹے جناب حسین دے بھتیجے کہن لگے ہن اسی اپنے بابا دا بدلہ لین تو بغیر اسی واپس جانا ہی کوئی نہیں، ہن چلو سارے کوفے اندر۔ جناب حسین بھی کوفے پہنچ گئے، حتیٰ کہ 72 افراد کوفے دے اندر موجود نے۔ ہن جناب عبید اللہ بن ابن زیاد بے ایمان ظالم آیا ہے، شمر کہندا ہی اوے آ گیا ہی حسین، حسین نو پکڑ لے، آیا شکار واپس نہیں جانا چاہیے۔ اگر تو حسین نو ہن نہ پکڑیا تے تیری گورنری جاندی رہنیاں۔ عبید اللہ بن زیاد کوفے دا گورنر مکمر ہویا، مکم جناب منتخب ہویا، نعمان بن بشیر نو مزول کیتا تے بے ایمان جناب کوفے دا گورنر بن گیا ہے۔ جناب حسین نال انہاں نے بحث و تکرار کیتی ہے، شمر نے بھی کیتی ہے تے ابن زیاد
آپ نے بھی کیتی ہے ایتھے رکھ ہاتھ ساڈے تے حسین کر ساڈے نام تے یزید دی بیعت حضرت حسین فرماندے نے بیعت بوت تے میں کرنی کوئی نہیں جناب حسین نو کہندے نے اچھا پھر گل سن جے بیعت نہیں کرنی پھر جنگ واسطے تے لڑائی واسطے تیار ہو جا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جنگ کرنا کوئی نہیں چاہندے جناب حسین نے جدو معاملہ سمجھیا تے کہندے نے اوے گل سنو میریاں تین گلاں نے تواڈے سامنے مینوں یا تے سامنے سیدھا یزید دے کول جان دیو میں اون دے نال کمپرومائز کر لاں گا یا مینوں کسے مسلماناں دی سرحد تے جان دیو میں آپ ہی ادھر چلا جاؤں گا یا مینوں واپس مدینے جان دیو نا اے کہندے نے مدینے بھی جانا تینوں کوئی نہیں نہ تینوں یزید کول جان دینا ہے حسین اج تینوں کسے مسلماناں دی سرحد تے بھی اسی جان نہیں دینا اے شمر کہندا ہے ظالم اے گندے تے پٹھے مشورے جناب دے رہا ہے آ پھڑنا حسین نو اے کہندا ہے اکو ہی گل ہے یزید دی بیعت کرنا جناب حسین فرماندے نے میں اپنے معاملے دے اندر پکا ہاں اگے پھر تیار ہو جا جنگ واسطے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال انہاں بے ایماناں نے جنگ شروع کیتی ہے پانی بند کر دیتا ہے جناب حسین دا اور جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ چھوٹا جہا بیٹا علی اصغر پکڑیا باہر لے کے آئے تے کہندے نے اوے ظالمو کوفیو کچھ تے شرم کرو خیا کرو نا لڑائی میرے نال تواڈی جھگڑا میرے نال ہوئے گا چھوٹے جے میرے پتر دا کی قصوری انج کرو تھوڑا جہا کو بوند قطرہ پانی دا دے دو جناب حسین انی گل کر کے پیچھے ہوئے نے ان ظالماں نے تلتیر مارے تے آ کے سینے دے اندر علی اصغر دے لگائے جناب حسین نے تیر کھچیا کھچ کے تے انج بک بھر لیا خون دا چھوٹے جے اپنے پتر دا انج اچھالے آسماناں ول فرماندے نے اللہ اللہ تو اپنے حسین نو صبر دی توفیق دے جڑی کرب و بلا دے اندر مینوں تکلیف آئی ہے حتیٰ کہ پھر جنگ دا آغاز ہویا میرے پیغمبر دے حسین دا ویر ابو بکر بھی شہید ہویا عمر تے عثمان بھی شہید ہویا تین بھراواں دے لاشے جناب حسین دے سامنے اپنی آنکھاں دے ویکھے نے ہن جناب سونےو میں تانوں پوچھنا چاہنا وا بھرا تے بھرا دیاں باواں ہوندیاں نے حسین دا کنا جذبہ پیار دا تے استقامت دا تے صبر دا ہوئے گا سامنے تین بھرا شہید ہوندے ویکھے نے تے جناب حسین نے واویدہ نے کیتا علی اصغر تے اکبر دوویں جناب پتر بھی شہید ہو گئے ہن جناب حسین رضی اللہ تعالی عنہ پیارے حسین اپنیاں بیٹیاں کول آئے نے اپنیاں جناب بیویاں کول آئے نے اپنیاں بیٹیاں کول آ کے اپنیاں بہناں کول آ کے اپنی خواتین نو خیمے دے اندر جناب آ کے ایک بڑی بلیغ تقریر کیتی ہے خطبہ دیتا ہے فرماندے نے میریو بہنوں میریو بیٹیو گل سنو نا حالات نا سازگار نے حالات ساڈے موافق دے اندر کوئی نہیں انج کرو نا جدوں بہتا تے ستم بڑا ستم ادوں ہوئے گا جدوں مینوں حسین نو شہید کر دتا جائے گا اے میری میریو بیٹیو رونا نہیں جزا فضا نہیں کرنی میں دنیا تو چلا بھی جاواں شہید ہو جاواں تے بے صبری دا مظاہرہ نہیں کرنا او سونےو جناب حسین نے جدوں اپنیاں بیٹیاں نو اپنیاں بیٹیاں نو بہناں نو اپنیاں بیویاں نو پیغام دیتا ہوئے گا جناب حسین جدوں اپنے علی اصغر نو لے کے پانی دا پیغام پانی دا التجا کر رہے نے پانی دی التجا نہ کوفیاں کولوں کردے پے نے فرماندے نے اوئے کوفیو اج میرے بیٹے پیاسے نے کل جدوں حسین نو پیاس لگی سی میرے نبی نے اپنی زبان کٹ کے دتی سی حسین دی پیاس واسطے پیاس دور ہو جائے حسین دی آج میریاں بیٹیاں پیاسیاں نے میرے بیٹے پیاسے نے میریاں بیویاں پیاسیاں نے ہائے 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 تصور سوچو حسین دی بیویاں پیاسیاں کون گیا ترجمہ کرنے والا اس انداز
پاک دے اندر ترجمہ کردا ہے دعا کرو شاءاللہ کسے نو پریشانی تے ازمائش دا سامنا نہ کرنا پہ جائے اللہ جاندا پریشانیاں در بڑیاں بڑیاں دے ایمان ہی وک جاندے دی دعا کرو اللہ صبر تے استقامت دی بھی توفیق نصیب فرمائے نبی پاک نے دسیا نا رضیت باللہ ربن و بالاسلام دینا و بمحمد نبی صلی اللہ علیہ وسلم ایک قدم پڑھنا ہے جدوں کوئی پریشانی آئے رضیت باللہ ربن و بالاسلام دینا جناب حسین رضی اللہ تعالی عنہ دیاں گلاں دا ترجمہ کسے نے اپنے انداز اندر کیتا ہے جناب حسین رضی اللہ تعالی فرماندے نے او مینوں تیر وکھان والیو دسو مینوں خط کون کلدار آئے مینوں نیزے وکھان والیو دس مینوں دسو خط کون کلدار ہے میرے نال جنگ کرن والیو دسو نہ مینوں خط کون کلدار ہے میں آپ نہیں آیا میں دھکے نال نہیں آیا تسی جناب بلایا تے میں آیا مجھے کوفہ والو مسافر نہ سمجھو مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں بلایا گیا ہوں خدا جان یہ کیسی ہے میزبانی ہے میزبانی خدا جان یہ کیسی ہے میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی ہے بند پانی نہر فراتی پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں بنایا گیا ہوں او کوفیو اللہ نے میرے نانا جان نو حوض کوثر دا مالک بنایا ہے جو دا نواسا کرب و بلام در پانی دی بوت تو پیاسا ہے ہائے ہائے جناب حسین رضی اللہ تعالیٰ نو خود اترے نے جنگ جناب حسین نے خود جناب لڑیے اور پھر انہاں دشمناں دا انج مقابلہ کیتا ہے صفاتیاں صفا جناب حسین نے بکھیر دیتیاں نے آخر جناب حسین دی زندگی دا دیوا بجھن لگ گیا جناب حسین تے تیر دے بھی بڑے وار ہوئے نے تے نیزیاں دے بھی بڑے وار نے جناب حسین دی شہادت کیوں بیان پہ کرنا میرے پیغمبر دی زبان تے حسین شہید ہو رہا ہے میرے پیغمبر دی زبان نے حسین نو شہید آکھیا تے زبان تے ہو رہا ہے آج اوہی فرات دا کنارہ آج اوہی کرب و بلا جی دی میرے پیغمبر نو جبریل نے خبر دیتی ہے کرب و بلا دا مانا کی کرب تکلیف دی جگہ بلاز میشاں دی جگہ کرب و بلا اندر جناب حسین تے نہ ظالمہ نے گھیرا پایا ہے جناب حسین رضی اللہ تعالی عنہ حتیٰ کہ نال جناب جنگ کردے شہید ہو گئے نے جناب حسین اور لوگ کو بڑے تو بڑا دشمن ایک کردہ ہے بندے نو مارے یا شہید کرے یا قتل کرے چھاڑ دیندہ ہے لیکن انہاں بے ایماناں نے کی کیتا ہے میرے حسین نال آج میرے نبی دے نواسے دے نال انہاں کنا بڑا ظلم کیتا ہے میرے محبوب ہندے دے نال پوچھ دے او بے ایمانو میرے پھلاں دے نال پھل وچوں دے نال کی سلوک پہ کر دے جے تن جدا کر دیتا ہے تے جناب سارا الگ کر دیتا ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں سار چکے عبید اللہ بن زیاد نے کرب و بلا دے اندروں کوفے اندر پہنچایا جناب حسین دا سر نال سونے بیویاں بھی جا رہی نے سر دے نال حسین دا سر بھی نال جا رہا ہے نال بیٹیاں بھی جا رہی نے جناب کرب و بلا وچوں کوفے ول نال حسین دا سر بھی جا رہا ہے او سونےو بیٹیاں تے اپنے ماپیاں نال کنا پیار کردیاں نے جدوں بیٹیاں دے باپ حسین دا سر کوفے ول جاندا ہوئے گا سر جناب کرب و بلا دے اندر پہنچیا ہوئے گا نتیاں دے دلاں تے کی گزریاں ہون گیاں آخر انہاں جناب ایک تھال دے اندر جا کے کوفے دے بازار دے اندر جناب حسین دا سر رکھ دیتا ہے جناب ایک ظالم بے ایمان اوہی بن زیاد آیا ہاتھ اندر چھڑی پکڑی ہے میرے حسین تے رخسارا تے زور
زور زور نال چھڑیاں ماردا پیا ہے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ نو اپنی زندگی دا آخری وقت کہ جناب کوفے اندر گزار دے پینے، فرماندے نے بے ایمانا اوے ظالما اپنی چھڑی نو پیچھے کر لے، جنہ رخساراں اُتے جن حسین دے رخساراں اُتے، اوے بے ایمانا اج تو چھڑیاں ماردا پیا ہے، کل میں مدینے اندر نہ رخساراں نو اپنے پیغمبر نو چومدیاں ویکھیا ہے۔ نہ مار نہ مار نہ مار حسین دے جناب رخساراں تے چھڑیاں، انہاں رخساراں نو میں اپنے کملی والے